اک ملک دا بادشاہ نا بڑا ظالم سی۔ اوہنے نا اپنی جیہڑی اوہدی رعایا سی، جیہڑے اوہدے لوک وسدے سن، اوہناں تے بڑا ظلم کرنا۔ جو وی اوہناں دی آمدن ہونی، کمائی ہونی، اوہدے وچوں نا ادھی کمائی اوہنے نا زبردستی لے لینی کرنی۔ اک کسان سی، زمیندار سی، اوہنے بڑی محنت کرنی، لیکن نا جدوں وی فصل پکنی تے اوہ بادشاہ نے لے جانی۔ لیکن اوہ چھڈ کے وی نہیں جا سکدے، اوہناں دیاں زمیناں سن اوتھے۔ اوہ ایسے طرح اک دن اوہ محنت کردا ہووے پیا، ڈیرے نا کہی نال گوڈی کردا ہووے، تے اوہ اک دن نا اوہدی کہی زمین چ وجی تے اگوں نا کھڑاک آیا، زمین چ کہی نہ گئی۔ اوہنے فیر ماری تے ایسے طرح ہی ہویا۔ اوہنے ذرا ہتھ نال مٹی سائیڈ تے کر کے ویکھیا، وچوں کڈھیا تے اک صندوق، اوہدے وچ سونے دے سکے بڑے زیادہ تے لال ہیرے پائے۔ اوہنے خوشی دے ماریا اوتھوں ڈیرے کول پلی پُلی پھڑی تے لویٹیا تے گھر لایا۔ گھر لیان کے اپنی بیوی نوں آہندا، اپنی بیگم نوں آہندا بھئی آہ سونا وے، آپاں نوں اینا خزانہ مل گیا وے۔ ایہہ آپاں نوں ہن جیویں جیویں ضرورت ہوئے کردی، تھوڑا جیہا کڈھ کے تے آپاں ورت لاں کراں گے، باقی توں کسے نوں دسنا نہیں ہن۔ اوہنے ایسے طرح کیتا، گھر دے ویہڑے دے وچوں اک جگہ پٹی، جگہ پٹ کے اوہدے وچ اوہ صندوق جیہڑا سی اوہ نپ دتا کہ کسے نوں پتہ نہ لگے گھر آؤندے جاندے نوں۔ جدوں نپ نُپ کے ویہلے ہوئے نا تے اوہدی جیہڑی اوہ کھانا شانا کھادا، روٹی شوٹی کھادی تے اوہدی زنانی آہندی بھئی میں نا ذرا گوانڈھیاں ولوں ہو کے آئی۔ اوہ جیہڑا کسان سی نا، اوہ بڑا سمجھدار سی۔ اوہنے آکھیا بھئی ایہہ گئی اے ضرور تے اپنیاں سہیلیاں نوں دسے دی ہن بھئی اسی امیر ہو گئے۔ اوہنے جلدی نال اوہی جگہ پٹی، پٹ کے اوہ صندوق پٹیا تے باہر نا اک جھاڑیاں جیہیاں سن، اوہناں دے وچ ٹویا کڈھ کے تے اوتھے نپ آیا۔ تے اس توں بعد بازار چ گیا تے اوتھوں اوہناں کول مچھلیاں لئیاں، گھروٹیاں لئیاں، جا کے اک درخت نال روٹیاں ٹنگ کے تھلے مچھلیاں سٹ کے تے آ گیا۔ اونے چر نوں اوہدی بیگم وی فیر ٹر کے واپس آ گئی، آنڈھیاں گوانڈھیاں دے گھروں اپنیاں سہیلیاں نوں مل مُل کے تے اوویں واپس آ گیا۔ بیگم نوں آہندا بھئی آ چلیے، جنگل دے وچوں مچھیاں پھڑ کے لیائیے۔ اوہ آہندی بھئی جنگل دے وچ مچھلیاں کتھے ہوندیاں؟ مچھلیاں تے سمندراں چ ہوندیاں، دریاواں چ ہوندیاں نیں، توں جنگل چ کہن ڈیا۔ آہندا نہیں، ایتھے جیہڑا اک جنگل اے نا، اوہدے وچ کدی کدی بارش ہوندی اے مچھلیاں دی تے روٹیاں دی، تے آپاں کی پکانا گھر، اوتھوں شاید بارش ہوئی ہووے تے آپاں لبھ جائے۔ اوہ جاندے نیں، ایسے طرح ہی اوہ ویکھیا تے مچھلیاں پئیاں سن تھلے تے اتے نال روٹیاں ٹنگیاں سن۔ اوہ ویکھیا تے روٹیاں وی تازیاں، مچھلیاں۔ آہندا ہنے ہی بارش ہوئی اے تے چل لے چلیے گھر، چل کے پکائیے تے کھائیے۔ اوہ گھر لیاندے، پکائی، کھادی۔ اوہ ایسے طرح نال اوہ گل مشہور ہون لگ پئی پنڈ دے وچ بھئی ایہدے سونا لبھا اے، ایہنوں خزانہ لبھا اے، امیر ہو گیا فلانا جیہڑا زمیندار اے نا۔ اوہ بندہ لوکاں اگے مکردا رہیا، نہ کردا رہیا، لیکن اوہ گل ٹردی ٹردی بادشاہ تک پہنچ گئی۔ بادشاہ بڑا ظالم سی۔ اوہنے اپنا لاؤ لشکر لیا تے اوہدے گھر آ گیا۔ آہندا، دسو بھئی تہاڈے گھر خزانہ اے؟ اوہ جیہڑا زمیندار سی، اوہنے آکھیا، جی کوئی نہیں۔ اوہدی جیہڑی زنانی سی نا، اوہنے سوچیا بھئی ہن بادشاہ میرے بندے نوں وی مار دے دا تے مینوں وی مار دے دا۔ اوہنے کہیا، ساڈے ویہڑے دے اوہ فلانی جگہ تے نپیا وے، تے اوتھوں کڈھ لو۔ جیہڑا زمیندار سی، اوہنے کہیا، بادشاہ سلامت، میری بیگم جیہڑی نا، ایہہ ہل گئی اے، ایہدا دماغ پاگل اے، ایہنوں کوئی سمجھ نہیں، ایسے طرح دیاں کردی رہندی اے جان کے تے کافی دیر توں کردی اے پئی۔ بادشاہ اوہدی عورت نوں آہندا بھئی تہانوں ایہہ خزانہ لبھا کدوں سی، کنا چر ہو گیا؟ اوہنے آکھیا، جی ایہہ اودوں لبھا سی جدوں فلانے جنگل دے وچ مچھلیاں تے روٹیاں دی بارش ہوئی سی، اسیں اوتھوں لے کے آئے ساں تے اس توں پہلوں ایہہ سانوں خزانہ ملیا سی۔ بادشاہ نوں آہندا زمیندار نوں کہ واقعی توں سچا ویں، تیری زنانی جیہڑی نا ہل گئی اے، پاگل اے۔ لیکن اوہدے کول کھلوتے اک وزیر نے آکھیا، نہیں بادشاہ سلامت، آپاں نوں نا ویہڑا پٹنا چاہیدا وے۔ اوہناں شام تک نا سپاہی لا تے سارا ویہڑا پٹیا، لیکن اوہدے چوں خزانہ نہ ملیا، کیونکہ خزانہ تاں پہلوں ہی کڈھ آیا سی۔ اوہ نا شام نوں اک تھک کے واپس چلے گئے۔ اوہناں آکھیا، واقعی تیری بیگم پاگل اے، جان کے کردی اے۔ اوہنے زمیندار نے اپنی بیگم نوں بہا لیا۔ اوہنے آکھیا، حساب لا لے، جنہاں نوں توں اپنیاں سہیلیاں، اپنے یار، اپنے پیارے سمجھدی ایں، رشتے دار، اوہناں دا نتیجہ لا لے۔ اس توں میں آہنا واں بھئی دلاں دے بھیت اللہ ہی جاندا وے۔ باقی ہر کسے نال اپنی دل دی گل سانجھی نہ کریا کرو۔ ایہہ جیہڑے تہاڈے ہن ہس کے گل سندے نا، تے بعد چ تہاڈا مذاق بناندے نیں، تہانوں ایہہ بے عزت کردے نیں جنہاں اگے تسیں اپنیاں دل دیاں گلاں کردے جے۔ دلاں دیاں گلاں کسے اگے نہ کریا کرو، ایہہ صرف اپنے دل دے وچ رکھیا کرو۔ تہاڈے دلاں دے بھیت اللہ جاندا وے تے تہاڈے واسطے اوہ آسانیاں پیدا کرے گا۔ اگر دلاں دے بھیت کھولنے ہوندے نیں تے اللہ پاک اگے سجدہ ریز ہو کے کھولیا کرو۔ اللہ پاک نوں آکھیا کرو، ربا ساڈے واسطے آسانیاں پیدا کر۔ لوکاں اگے کدی ہتھ نہ پھیلایا کرو، لوکاں نوں اپنے دکھ سکھ نہ دسیا کرو۔ ایہہ نہ تہاڈے اک رتی برابر تہاڈا فائدہ کر سکدے نیں تے نہ تہاڈا نقصان کر سکدے نیں۔ پر ایہہ بھئی معاشرے چ تہاڈا مذاق ضرور بناندے نیں۔ باقی عزت ذلت میرے اللہ دے ہتھ دے وچ اے۔ میری دعا اے، میرے سارے پیار کرن والے، میرے سوہنے تے میرے سارے ویر جتھے وی ہے نیں، ہسدے رہو تے وسدے رہو۔